أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين جدو جنتی جنت دے وچ چلے جان کے جہنمی جہنم دے وچ چلے جان کے جنتی سوال کرن کے جہنمی علی کو او جہنمی تو کیڑی چیز جہنم دے وچ لے آئی ہے جہنمی جواب دین کے قالوا لم نک من المصلین اسی دنیا دے وچ نماز نوں چھڈ دے نماز نوں ضائع کر دیندے جن دی وجہ تو ساڈا ٹھکانہ جہنم بن گیا ہے آئیے میں نمازی اہمیت دساں کہ نمازی کیا اہمیت ہے توجہ کیجئے آئیے توجہ کیجئے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ایک دن نماز تذکرہ کیتا نبی پاک فرماندے نے جس بندے نے اس نماز دنیا دے وچ حفاظت کیتی کل قیامت دا دن ہوئے گا اے نماز اندے وہاں سے برہان بن جائے گی نجات بن جائے گی جنت لے جان دا سبب بن جائے گی نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جس بندے نے دنیا دے وچ اس نماز کو ضائع کیتا کل قیامت دا دن ہوئے گا اے نماز کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ فرعون دے نال ہوئے گا حمان دے نال ہوئے گا ابی بن خلف دے نال ہوئے گا اے اللہ پاک نے کہنے بڑے بڑے دشمن نے ایمان نال دسو جو بندہ انہاں لوگاں دی صفاں وچ کھلوتا ہوئے گا ان دی بخشش تے نجات کیویں ہو سکتی ہے آئیے توجہ کیجئے نماز نبی پاک دی وصیت ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی روایت مطابق جب نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے آخری ایام دے وچ سی وہ دوے فرماندے پے سی لوگو الصلاۃ والسلام وما ملکت ایمانکم لوگ نماز دا خیال رکھیا جے نماز دا خیال رکھیا جے کدھر نماز نہ چھڑ دے آجے اج اسی اپنے پیو دادے دی وصیت تے عمل کر لینے ہاں جائز وصیت ہوئے تد بھی عمل کر لینے ہاں ناجائز وصیت ہوئے تد بھی عمل کر لینے ہاں لیکن یہ وصیت امام الانبیاء دی وصیت ہے اے نبیاں دے امام دی وصیت ہے اے امام الانبیاء دی وصیت ہے اے سلطان مدینہ دی وصیت ہے اے رہبر و رہنما دی وصیت ہے اے نبیاں دے امام دی وصیت ہے اے امت دے باپ دی وصیت ہے آج جیسے اپنے نبی دی وصیت نو کیوں نظر انداز کی جانی ہے نبی پاک دی وصیت سے کہ لوگ نمازاں نہ چھڑیا جے لیکن آج اسی نمازاں نو چھڑ دیندے ہاں سانو چاہیے کہ اسی نبی پاک دی وصیت نظر انداز نہ کریے وچ تانگا لگیاں جنت جان دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگا لگیاں جنت جان دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من رحمان دی گل من خوب نظارہ جے پڑھی نہ نماز تے ہوندا نہیں گزارا ان چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگا لگیاں جنت جان دیاں